جنوں ثواب دی ضرورت ہوئے ذرا سبحان اللہ خوش ہو کے ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ رب العالمین نے فرمایا ان اللہ اصطفیٰ آدم، اللہ نے جناب آدم علیہ السلام نو چن لیا۔ آدم علیہ السلام نو چنیا تو فرمایا اصطفیٰ آدم، انج کا وہ مخلوقات نو پیدا فرمایا، مخلوقات وچوں انساناں نو چنیا، انساناں دے وچوں انبیاء نو چنیا اور انبیاء دے وچوں رسولاں نو چنیا۔ ایک ہور درمیان میں چھوٹی جی گل کراں، ایک ہوندا نبی، ایک ہوندا رسول۔ نبی تے رسول دے اندر فرق ہوندا ہے۔ رسول صاحب شریعت ہوندا ہے، جنوں شریعت دتی جاندی، اور جڑا نبی ہوندا ہے او بعض دفعہ صاحب شریعت نہیں ہوندا، اس نو پہلی شریعت دی تبلیغ کرن دا حکم دیتا جاندا، پہلی شریعت دی تبلیغ دا حکم دیتا جاندا ہے۔ اے نبی تے رسول دے وچ فرق ہے۔ رب العالمین نے انساناں نو چنیا، انساناں وچوں نبیاں نو چنیا، نبیاں وچوں رسولاں نو چنیا، رسولاں وچوں رب العالمین نے اولو العزم پیغمبراں نو چنیا، اور اولو العزم پیغمبراں نو چنیا تے جناب آدم علیہ السلام دے بارے فرمایا ان اللہ اصطفیٰ آدم، آدم نو چنیا تو فرمایا اصطفیٰ آدم، ابراہیم نو چنیا فرمایا اصطفیٰ ابراہیم۔ پتہ چلیا آدم اصطفیٰ، جناب نوح اصطفیٰ، جناب ابراہیم اصطفیٰ، جناب موسیٰ اصطفیٰ، جناب عیسیٰ اصطفیٰ۔ اے سارے اصطفیٰ نے اینا چنیا ہویا وچوں رب نے جس نو چنیا او محمد مصطفیٰ۔